اپنی مٹھی دے اندر ریت نو اٹھا کے ویکھ لے، اس طرح مٹھی نو آہستہ جے زمین دی طرف کر دے، ایک ایک ذرہ کر کے ریت آہستہ آہستہ تیری مٹھی دے اندروں نکل جائے گی۔ اللہ نے تیرا رزق پہاڑاں دیاں چوٹیاں دے اندر، پہاڑاں دیاں گہرائیاں دے اندر بھی رکھ دیتا ہے، تے ایک دن آئے گا اور رزق خود بخود تیرے کول چل کے آ جائے گا۔ تے اگر نہیں تیرے مقدر دے اندر، اگر نہیں تیرے نصیب دے اندر کہ لقمہ توڑ کے جدوں منہ دے اندر بھی لے جائے گا، حلق دے اندروں گزر بھی جائے گا، اگر تیرے مقدر دے اندر نہیں تے حلق چوں واپس بھی آ جائے گا۔ میرے دے اندر جڑی نیکی ہو گئی، ایک سا جڑا گزر گیا زندگی دے اندر، جو کچھ مرضی لٹا دیئے کدی بھی وہ سا واپس آ سکتا، جدا وقت گزر گیا جنو دفن کر دیتا، او دے آن دیاں امیداں ختم ہو جان دیاں نے، او دے پلٹان دیاں آسان دل تو لتھ جان دیاں نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ کان علیکم رقیبا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون۔ ہر قسم دی حمد و ثنا، بڑھائی کبریائی شہنشاہی تمام تر تعریفات کلمات اس اللہ رب العزت وحدہ لا شریک کی ذات واسطے خاص ہے، جو اللہ اس کائنات دا مالک خالق اور رازق ہے۔ اللہ رب العالمین انسان نو عزت عطا کرنے والا، بلندیاں عطا کرنے والا، اور جنہ لوگاں تے رب دا قہر آ جائے، جنہ لوگاں تے رب دا غصہ آ جائے، انہاں نو ذلت اور رسوائی دے گڑیاں دے اندر سٹن والا ہے۔ نبی پاک علیہ السلام دا فرمانے علی شان ہے کہ پوری کائنات مل کے کسی انسان دا بھلا کرنا چاہے، خیر کرنا چاہے، اس ویلے تک نہیں کر سکتی جب تک اللہ دی رضا شامل نہ ہوئی۔ پھر نبی پاک علیہ السلام نے فرمایا: اے میرے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر، اس بات میں بھی یاد رکھ کہ پوری کائنات مل کے تینوں نقصان پہنچانا چاہے، تینوں ذلیل کرنا چاہے،
کائنات دیاں تمام تر طاقتاں مل کے تیرا ذرہ نقصان نہیں کر سکدیاں جب تک میرا اللہ نہ چاہے۔ اس تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں امام الانبیاء امام اعظم جگاں دے پیر میرے اور تساں دے دل دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی تے نہایت ہی قابل صدر احترام بزرگوں ساتھیوں بھائیوں، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس اللہ نے سانو انسان بنایا پھر مسلمان بنایا، اور اس تو بعد اللہ رب العالمین دا اس بات تے بھی شکر ادا کریے کہ اللہ رب العالمین نے ساڑھی زندگی دے اندر ایک اور سال دا اضافہ کر دیتا ہے۔ 2025 ختم ہو گیا اور 2026 دا سال شروع ہو چکیا ہے۔ آئندہ انشاءاللہ خطبہ جمعہ اس انفرادیت دے نال بھی بڑی اہمیت دا حامل ہے کہ ایک سال گزر گیا اور اگلے سال دا آغاز ہو چکیا ہے۔ 2 جنوری 2026 اساں اللہ دے گھر دے اندر جمع اور اے دے بارے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر سورۃ المؤمنین آیت نمبر 115 سپارہ نمبر 18 سورہ مؤمنون دے اندر اللہ رب العالمین نے ایک اعلان فرمایا۔ او دے اندر بھی اللہ رب العالمین انسان نو وقت دی اہمیت ایدی زندگی دی اہمیت دے بارے اللہ رب العالمین کچھ آگاہی دے رہے نے۔ ایک سال اساں گزار لیا بڑا ہی قیمتی وقت تے اللہ رب العالمین نے تمام تر نمازاں نو ایک وقت تے مقرر کیتا ہے۔ سورج اپنے وقت تے طلوع ہوندا ہے پھر غروب ہو جاندا ہے۔ زمین و آسمان دا تمام تر نظام اللہ نے وقت کی اہمیت کو سامنے رکھ دیا ہویا۔ کدی بھی اسی نہیں دیکھیا کہ سورج ایک منٹ بھی اپنے وقت تو ہٹ کے نکلیا ہوئے یا غروب ہویا ہوئے۔ کدی بھی اسی نہیں دیکھیا کہ چاند اپنی مقررہ تاریخ تو ہٹ کے کسی اور دن نکلیا ہوئے یا غروب ہویا ہوئے۔ کدی بھی یہ منظر نہیں دیکھیا گیا کہ ایک سیکنڈ ایک منٹ دا بھی اللہ رب العالمین نے کسی جگہ دے فرق کیتا ہوئے۔ اس بات کو پتہ چلتا ہے کہ اللہ رب العالمین نے انسان دی زندگی دے اندر بھی ایدے وقت دا ایدے ٹائم دا اللہ رب العالمین نے بڑی ہی اہمیت دا ذکر کیتا ہے۔ آئیے ذرا غور کرنا کہ انسان اپنے وقت نو کیویں قیمتی بنا سکتا ہے۔ اور لکھن والے نے لکھیا کہ اگر تے انسان دے کول وقت موجود ہے، اگر تے اپنے وقت نو قیمتی بنا لیندا ہے پھر ایک دن آوندا ہے کہ وقت اس بندے نو قیمتی بنا دیندا ہے۔ تے جیڑا بندہ وقت نو ضائع کر دیندا ہے، سالاں دے سال گزر گئے، کہندا ہے کہ بس زندگی گزار رہے ہیں، گزر رہی ہے۔ جنہاں نے اپنی جوانی دے اندر وقت دی اہمیت نو نہیں جانیا، انہاں نے بڑھاپے دے اندر بھی سکھ نہیں پایا۔ اور پھر جنہاں نے وقت دی اہمیت نو سامنے رکھیا، محنت کیتی، تغدو کیتی، اپنے رب نو راضی کیتا، لمحہ لمحہ انہاں نے رب دی رضا دے اندر بسر کیتا، پھر بڑھاپے دے اندر انہاں دا اوہی وقت انہاں نو قیمتی بنا دیندا ہے۔ آئیے ذرا غور کرنا، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر جو مقام بیان کیتا ہے اور پھر اسی طرح دنیا اور آخرت کی مثال ہے کہ دنیا دے اندر انسان اپنے وقت نو اگر قیمتی بنا لیندہ ہے، نیکیاں جمع کر لیندہ ہے، پھر کل قیامت دا دن ہوئے گا، یہی وقت انسان دی عزت دے واسطے، انسان دی نجات دا ذریعہ بن جائے گا۔ آئیے ذرا غور کرنا، اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں کہ اے محبوب پیغمبر، کیا دنیا دے لوگ سمجھ دینے کہ اسی کائنات دیاں تمام تر چیزاں نو بے فضول بے مقصد انہاں دا کوئی فائدہ نہیں، اس واسطے پیدا کیتا نہیں۔ آئیے ذرا اللہ رب العالمین دا قرآن سنیے، ذرا اللہ رب العالمین کی پیغام دے رہے نے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انج نہیں، نبی پاک علیہ السلام دا نام آوے محبت دنال،
ذوق دے نال چہرے تے خوشی لیا کے اپنے چہرے تے مسکراہٹ لیا کے نبی پاک علیہ السلام دی ذات تے درود پڑھنا ہے آؤ نظرہ محبت دے جملے نبی پاک علیہ السلام دی نات دے جملے سنا دوام میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اہل دل نے بڑی پیاری گل لکھیے کہ نبی پاک علیہ السلام دی ذات تے او ذات کہ نبی پاک علیہ السلام اپنی انگلی دے نال اشارہ کرن تے اللہ چاند دے وی دو ٹکڑے کر دیندا ہے دو ٹکڑے اللہ نے آسمان دے چاند نو اللہ نے ساڈے محبوب پیغمبر دا کھلونا بنا دیتا ہے اللہ اللہ میں قربان جاواں محبت دے جملے میں انج کہہ دواں کہ انگلی نو ہلاوندے نے چن توڑ وکھاوندے نے انگلی نو ہلاوندے نے چن توڑ وکھاوندے نے آسمان دا چن فلکی آقا دا کھلونا ہے سرکار جیا سونا آیا ہے نہ اونا ہے نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے سرکار جیا سونا آیا ہے نہ اونا ہے تے دل کردا ہے مر جاواں جس دن دا میں سنیا ہے دل کردا ہے مر جاواں جس دن دا میں سنیا ہے کہ وچ حشر دے آقا نے دیدار کرونا ہے وچ حشر دے آقا نے دیدار کرونا ہے تے بڑا ہی پیارا جملہ نبی پاک دی نات دے اندر کہ دن حشر نو ڈولی نا بن جانی گل تیری دن حشر دے ڈولی نا بن جانی گل تیری اے امتی جدوں تینوں اے امتی جدوں تینوں آقا گل نال لاونا ہے اس واسطے نبی پاک دی ذات تے درود پڑھنا ہے محبت دے نال ذوق دے نال میں تاڈے ایمان نو تازہ کیتا ہے میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ رب العالمین نے سورہ مومنون اللہ فرما رہے ہیں میرے محبوب پیغمبر تساں اعلان فرماؤنا اللہ جی کی اعلان فرمایا افا حسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون اللہ کہہ رہے ہیں میرے محبوب پیغمبر کیا تساں خیال کر لیا ہے کیا انہاں لوگاں نے خیال کر لیا ہے کہ اللہ نے تانوں انما خلقناکم عبثا وانکم کہ اللہ نے تانوں بے فائدہ ہی پیدا کر دیتا ہے تانوں بنان دا کوئی مقصد ہی نہیں ویر سونیا اللہ کہہ رہے ہیں دنیا کائنات دے لوگوں اساں اس پوری کائنات نو بے مقصد بے معنی پیدا نہیں کیتا غور کرو نا ذرا آسمان دیاں بلندیاں تو لے کے زمین دیاں گہرائیاں تک مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک اے زمین و آسمان دا جتنا بھی خلا ہے اے جتنیاں بھی نعمت اللہ نے پیدا کیتیاں آسمان دیاں بلندیاں کتے پہاڑاں دیاں بلندیاں کتے سمندراں دیاں گہرائیاں تے سمندراں دے اندر رہن والیاں مخلوقاں
اوے بندیا تو تے پھر بڑا ہی اشرف المخلوقات ہے، تو تے ساریاں مخلوقاں دا سردار ہے، تو تے ساریاں مخلوقاں دے وچوں بڑا ہی عظیم بنا دیتا گیا ہے۔ اللہ نے اس کائنات دے اندر ایک ذرے نو بھی بے مقصد پیدا نہیں کیتا، تے بندیا اللہ کہہ رہے ہیں انسان پھر میں تینوں کیویں بے مقصد پیدا کر سکنا وا؟ اے تے ہو ہی نہیں سکدا کہ تیری آمد دا کوئی مقصد نہ ہوئے، اے تے ہو ہی نہیں سکدا میں تینوں زندگی عطا کراں تے دا مقصد ہی کوئی نہ ہوئے۔ نہیں نہیں، افا حسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون۔ اللہ فرماندے میں بے فائدہ تینوں پیدا نہیں کیتا، اور تے کیا تسی نہیں جاندے کہ ایک دن آنا ہے تساں لوٹ کے ساریاں نے میرے کول آ جانا ہے۔ اللہ کہہ رہے ہیں بے فائدہ نہیں تے اس دن نو یاد کرو، عبثا وانکم الینا لا ترجعون، تساں سارے نے لوٹ کے پلٹ کے واپس میرے کول آ جانا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، کائنات دے اندر نا اللہ نے بڑیاں نعمتاں بیان ہوئی پیدا کیتیاں نے تے انہاں دا ذکر اللہ نے پھر قرآن پاک دے اندر بھی کیتا ہے، لیکن میں اشرف المخلوقات اس انسان دی بات کرنا چاہتا۔ اللہ کہہ رہے ہیں بندے اساں تے کائنات دے کہ ایک ذرے نو اپنی جناب تحمید واسطے اپنیاں حمداں ثناواں واسطے پیدا کیتا ہے، تے انسان تو تے پھر اوے کہ جدیاں قسماں اللہ نے قرآن پاک دے اندر اٹھائیاں نے، جدے چہرے دیاں قسماں اللہ نے قرآن پاک دے اندر بیان کیتیاں نے۔ اللہ فرماندے ہیں بندے میں تے تینوں اتنا پیارا بنایا ہے، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ کہہ رہے ہیں بندے پھر اس بات تو اندازہ لگائیے نا کہ اگر اللہ نے سانو بنان دا سانو تخلیق کرن دیاں قسماں اپنے قرآن پاک دے اندر اٹھائیاں نے، پھر اسی سمجھیے کہ ساڈی اہمیت کتنی ہوئے گی، پھر اللہ نے کیڑے کیڑے مقصد ساڈے ذمے لگائے نے۔ قرآن پاک دے اندر نا کسے مقام تے اللہ کسے وقت دی قسم اٹھا رہے نے، کسے مقام تے اللہ قرآن پاک دے اندر رات دے اندھیرے دی قسم اٹھا رہے نے، تے حضرات ذی وقار پتہ چل دائیں کہ اللہ ہمیشہ ہی اس بات دی اس چیز دی قسم اٹھاندا ہے جدی قدر و قیمت بہت زیادہ ہے، جدی فضیلت بہت زیادہ ہے، جدا مقام بہت زیادہ ہے۔ سنیے نا قرآن پاک کا اور مقام ہے، اللہ فرما رہے ہیں والفجر ولیال عشر، اللہ فرما دے منو فجر دے وقت دی قسم ہے، ولیال عشر منو عشرہ ذو الحجہ دی قسم ہے، کتے اللہ کہہ رہے ہیں والضحیٰ واللیل اذا سجا، کتے اللہ کہہ رہے ہیں منو چاشت وقت دی قسم ہے، واللیل اذا سجا، کتے اللہ کہہ رہے ہیں منو رات دے وقت دی قسم ہے، واللیل اذا یغشا، اللہ کہہ رہے منو رات دے اس اندھیرے دی قسم ہے، جدو رات دا اندھیرا چھا جاندا ہے تے سیاہی آ جاندی ہے، جدو رات دا اندھیرا ہوندا ہے تے نظر آنا ختم ہو جاندا ہے، کتے اللہ کہہ رہے نے والنہار اذا تجلا، منو دن دی روشنی دی قسم ہے، جدو روشنی بکھر دیے تے ہر چیز چمک اٹھ دیے، جدو دن نکل گئے سورج دی روشنی ہوندی ہے تے ہر چیز روشن سے چمکدار ہو جاندی ہے، کتے اللہ کہہ رہے ہیں والعصر ان الانسان لفی خسر، اللہ کہہ رہے ہیں منو عصر دے وقت دی قسم ہے، اللہ اللہ میں قربان جاواں آئیے نہ ذرا غور کرنا، اللہ کہہ رہے ہیں اے انسان تیری زندگی، اے انسان تینوں جو وقت مل گیا ہے، اے انسان جو زندگی تینوں اساں عطا کیتی ہے، اے کوئی بے فائدہ نہیں، ایدا بہت سارا مقصد ہے۔ اللہ آئیے نہ ذرا حدیث پاک دے اندر میرے اور تساں دے محبوب پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صحیح مسلم دے اندر حدیث پاک نبی پاک علیہ السلام فرمان دینے نعمتانی مغبون فیہما کثیر من الناس، نبی پاک فرمان دے ہیں
دنیا کائنات دے لوگو، اے دنیا کائنات دے لوگو، دو نعمتاں ایسیاں نے جدے اندر اکثر ہی لوگ غفلت برت جاندے نے۔ نعمتانی مغبون فیہما کثیر من الناس، دو نعمتاں ایسیاں نے جدے اندر تمام انسان غفلت کر جاندے نے، سستی کر جاندے نے۔ وہ دو نعمتاں کیڑیاں؟ نبی پاک علیہ السلام فرماندے نے الصحت والفراغ، نبی پاک فرماندے سب تو پہلی نعمت صحت و تندرستی ہے۔ اللہ دی کڑی وڈی نعمت ہے تے نبی پاک فرماندے جڑی وڈی یہ نعمت ہے اسی قدر لوگ دے اندر غفلت کر جاندے نے۔ صحت، نبی پاک علیہ السلام فرماندے نے الصحت والفراغ، صحت و تندرستی دے اندر نبی پاک علیہ السلام فرماندے لوگ غفلت کر جاندے نے، لمحہ لمحہ ادا ضائع کر جاندے نے۔ نہیں، اس لمحے دی قدر و قیمت اتنی ہے کہ دے اندر کیتی گئی ایک نیکی، کل قیامت دا دن جدوں ہوئے گا اس دنیا دیاں ساریاں دولتاں نو ایک پاسے جمع کر لیا جائے، دنیا دیاں تمام تر نعمتاں نو ایک پاسے جمع کر لیا جائے تے ایک لمحہ ایک سیکنڈ ہوئے جدے اندر ایک نیکی کر لئیے، اللہ دی قسمیں دنیا دیاں ساریاں دولتاں اس لمحے دا مقابلہ نہیں کر سکدیاں۔ ایک لمحے دے اندر جڑی نیکی ہو گئی، ایک سال جڑا گزر گیا، زندگی دے اندر جو کچھ مرضی لٹا دیئے کدی بھی وہ سال واپس آ سکتا نہیں آ سکتا۔ 2025 گزر گیا، ٹائم گزر گیا، زندگی دیاں تمام تر محنتاں لگا دیتیاں جان، دنیا دے تمام تر انجینئر، سائنسدان، ڈاکٹر جمع ہو کے آ جان، 2025 دا گزریا ایک لمحہ بھی کدی واپس نہیں آ سکتا۔ اللہ کہہ رہے ہیں، نبی پاک علیہ السلام فرمائر کہہ رہے ہیں کہ اتنیاں قیمتی نعمتاں نے تے انسان دے اندر غفلت کردہ ہے۔ الصحت والفراغ، صحت و تندرستی ہوئے نا تے بندہ اپنے رب دیاں عبادتاں کر لیندہ ہے، صحت و تندرستی ہوئے نا بندہ اپنے رب نو راضی کر لیندہ ہے، صحت و تندرستی ہوئے نا بندہ لمبے لمبے قیام کر لیندہ ہے، صحت و تندرستی ہوئے نا بندہ نیکیاں نو جمع کر لیندہ ہے۔ تے دوسری نعمت نبی پاک علیہ السلام فرماندے نے الفراغ، الصحت والفراغ، فراغت دا وقت کہ جدوں انسان ویلا ہوندا ہے، جدوں انسان دے کول ہور کوئی مصروفیت نہیں ہوندی، نبی پاک علیہ السلام فرماندے نے اپنے اس وقت نو ضائع نہ بناؤ بلکہ اپنے اس وقت نو قیمتی بنا لو، قیمتی بنا لو۔ کنج سا اپنے وقت دی کہ اہمیت نو، کنج سا اپنے وقت نو قیمتی بنا سکنے کہ جدوں بندہ انسان فارغ دے اندر ہوندا ہے، جدوں انسان فارغ ہوندا ہے پھر یہ نیکیاں کر سکدا ہے، طرح طرح دے بلائی دے کام کر سکدا ہے۔ جدوں صحت بھی نال مل جائے پھر تے انسان بڑے بڑے جناب کام کر جایا کردا ہے، بڑیاں بڑیاں منزلاں انسان عبور کر جایا کردا ہے۔ الصحت والفراغ، آج دے جمعہ دا پہلا اے سبق سمجھنا ہے کہ حضرات جی وقار جدوں صحت و تندرستی ہوئے تے پھر اپنے وقت نو ضائع نہیں جے کرنا، جدوں فراغت دا وقت ہوئے پھر اے نہیں کہنا کہ جناب چونکاں چراہیاں دے اندر کھڑے ہو کے جناب محفلاں سجا کے اپنے وقت نو گزار لیے، پھر اس وقت نو ضائع نہیں کرنا بلکہ لمحہ لمحہ اپنی زندگی دا قیمتی بنانا ہے، اے دے اندر نیکیاں کرن دی کوشش کرنی ہے۔ آؤ نظرہ میں میدان محشر دا بھی ایک منظر رکھاں، نبی پاک علیہ السلام فرماندے نے کہ کل جدوں قیامت دا دن ہوئے گا اللہ اپنے بندے دے کولوں 5 سوال کرے گا، انہاں سوالاں دے جواب دین تو بغیر انسان نو اپنا قدم اٹھان دی بھی اجازت نہیں ہوئے گی۔ او دے اندروں ایک اے بھی سوال ہے کائنات دے لوگوں، کائنات دے لوگوں، اللہ فرما رہے نے اے بندے میں جڑی زندگی تینوں عطا کیتی دس کتھے گزار کے آیا ہے؟ پھر نبی پاک فرماندے پوری زندگی دے وچوں خاص اللہ سوال کرن دے کہ اے میرے بندے جوانی دی عمر کتھے گزار کے آئے؟
ਜਿਵੇਂ ਇਬਾਦਤ ਅੱਲਾ ਨੂੰ ਜਵਾਨੀ ਦੀ ਬੜੀ ਪਸੰਦ ਏ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਆ ਬੰਦੇ ਦੱਸ ਆਪਣੀ ਉਮਰ ਕਿੱਥੇ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਆਇਆ ਏ ਆਫਾ ਹਸਿਬਤੁਮ ਅਨਮਾ ਖਲਕਨਾकुम ਅਬਸਨ व अन्नकुम इलैना ला तुरजाऊन अज ते नौजवान जवानी दे अंदर समझदा है कि मेरे अंदर बड़ी ताकत है मेरे जिस्म दे अंदर बड़ी तवानाई है और डोलियां दे अंदर जनाब मेरे बड़ी पावर है बड़ी कुव्वत है मेरे जनाब घुटनियां दे अंदर मेख मौजूद है अपनी जवानी नूं बसर कर रहा है अपने सब रोज नूं अपनी मर्जी दे नाल ही गुजारी जा रहा है लेकिन मेरे नौजवान वीरा मैं ते अज यही पैगाम देना चाहना कि हाँ अपनी जिंदगी नूं गुजार जिवें तेरा दिल करदा है लेकिन इस फकीर दी इस बात नूं भी जरा नक्श करके ले जा कि कल क़यामत दा दिन होएगा अल्लाह फरमांदे है बंदे दस अपनी जवानी किन्ना कम्मां दे अंदर गुजार के आया है दस जड़ा माल कमांदा रहा है किथे खर्च करदा रहा है हज़रात उथे की जवाब दवांगे उथे ए ते जवाब नहीं होएगा अल्लाह जवानी दे अंदर ते मैनू बड़ी काम सन मेरियां मसरूफियात ही बड़ियां सन नहीं अल्लाह फरमांदे हैं बंदे तेनू दुनिया दे अंदर मैं बेमकसद नहीं भेजिया अच्छा अल्लाह अगर बेमकसद नहीं भेजिया बेफायदा नहीं भेजिया तो फिर फायदा की है मकसद की है अल्लाह दा कुरान ही जवाब दिंदा है फरमाया वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियाबुदून अल्लाह फरमांदे हैं बंदे तेरी आमद दा मकसद है वे असां जड़ा तेनू वक्त अता कीता है इंज कह लो कि 2026 अल्लाह दी बहुत बड़ी नेमत बन के मेरी तुहाडी जिंदगी दे अंदर आ गया है अल्लाह फरमांदे हैं बंदे मैं ते तेनू अपनी इबादत वास्ते पैदा कीता है मैं ते तेनू अपनी बंदगी वास्ते पैदा कीता है अल्लाह बंदगी ते असां तेरी करने आ हजरत इमाम हसन बसरी दा भी एक कौल है और दूसरे एक अरबी दा शायर भी कहंदा है कि ऐ बंदे जेड़ा रिज़्क अल्लाह ने तेरे वास्ते मां दे पेट दे अंदर लिख दिता है अल्लाह ने रिज़्क जो अता करना है अल्लाह ने मुकद्दर ते इंसान दी आमद तो पहले लिख दिता है इंसान दे मां दी पेट दे अंदर एदा रिज़्क अल्लाह ने लिखवा दिता है फिर भी इंसान रिज़्क दे पीछे मारा अल्लाह कह रहे ने वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियाबुदून ते अरबी दा शायर कहंदा है अगर अल्लाह ने तेरा रिज़्क पहाड़ां दियां चोटियां दे अंदर पहाड़ां दियां गहराइयां दे अंदर भी रख दिता है ते एक दिन आएगा और रिज़्क खुद ब खुद तेरे कोल चल के आ जाएगा ते अगर नहीं तेरे मुकद्दर दे अंदर अगर नहीं तेरे नसीब दे अंदर ते फिर शायर कहंदा है कि लुकमा तोड़ के जदों मुंह दे अंदर भी ले जाएगा हलक दे अंदरों गुजर भी जाएगा अगर तेरे मुकद्दर दे अंदर नहीं ते हलक चों वापस भी आ जाएगा अज असीं मिसालां वेखदे हां कि लुकमा अपने हलक दे अंदरों अंदर भी उतार लिया है लेकिन उल्टी आई है सारा कुछ ही बाहर निकल गया हलक दे कोल लुकमा पहुंचिया ते वापस आ गया जमीन ते गिर के जाया हो गया ए रिज़्क ए दे जनाब मुकद्दर दे अंदर ही नहीं नसीब दे अंदर ही नहीं अल्लाह कह रहे ने बंदियां ए वक्त जड़ा सी तैनू अता कीता है कल क़यामत दा दिन होएगा इस वक्त दे बारे सवाल कीता जाएगा तेरी उम्र दे बारे तेरे कोलों सवाल कीता जाएगा ओ नौजवाना तेरे कोलों सवाल कीता जाएगा क्या सारी जिंदगी इसी तरह सोशल मीडिया ते गुजार के आ गया क्या सारी जिंदगी दुनिया दे कम्मां दे अंदर ही गुजार के आ गया ओ मेरे अजीज बुजुर्गों इस बात का सवाल होएगा क्या बुढ़ापा सारा चौकां दे अंदर ही गुजार दिता क्या बुढ़ापा सारा डेरियां दे अंदर ही गुजार दिता ये बेमकसद जिंदगी नहीं मिली ये बड़े मकसद ने ये बड़ी अहमियत है ये अहमियत नूं अज वक्त असां दी पहचान कर लईए मेरी मावों बहनों नबी पाक फरमांदे ने जदों सेहत तंदुरुस्ती है ते अपने रब नूं राजी कर लो जदों फरागत दा वक्त है अपने रब दियां इबादतां कर लो पता नहीं फिर जिंदगी दे अंदर सेहत मिले या ना मिले हजरात मैनू याद आ रहे अपनी मस्जिद
نمازی بابا جی حنیف انصاری صاحب دیکھو نا اج صحت نہیں تے چار پائی تے بے بس پئے نے اج صحت تو تندرستی نہیں تے ہسپتالاں دے چکر لگا رہے نے یار اس ویلے نو سامنے رکھ اے عبرت تیرے واسطے اللہ نے تیرے سامنے نشانیاں آیاں کر دتیاں نے کیوں اپنے وقت نو چوکاں چراہاں دے اندر کھڑا ہو کے ضائع کرنا نوجوان ویران اللہ دی قسم منبر رسول تے کھڑا ہو کے باوضو ہو کے اس بات دا اقرار کرنا چاہنا میں جدوں اپنے معاشرے دے نوجواناں نو گراؤنڈاں دے اندر سارا دن گزاردا ویکھدا چوک چراہاں دے اندر محفلاں دے اندر اپنی اس جوانی دے وقت نو ضائع کیتی جا رہے نے دل خون دے آنسو روندا اے اے بات ذہن دے اندر آندی اے کہ یار نوجوان کل قیامت والے دن رب نو کی جواب دین دے او یار جوانی تے تینوں اس واسطے عطا کیتی کسے غریب دا سہارا بن جا یار جوانی دیاں طاقتاں کسے بیوہ دا سہارا بن جا جوانی دیاں قوتاں طاقتاں اس واسطے اپنے معاشرے نو سیدھے رستے تے لے کے آ جا جوانی دیاں طاقتاں کدی انہاں نو استعمال کر اپنے دین اسلام دی ساتھ دے اندر اپنی جوانی نو کدی کھپا دے دین اسلام نو پھیلان واسطے حضرات کڑے کڑے نوجواناں دی مثال بیان کراں آئیے ذرا میں وقت دی نزاکت نو سامنے رکھ دیاں ہویاں چند باتاں جڑیاں تساں باپ دے گوش گزار کرنا چاہنا اللہ نے بے مقصد نہیں پیدا کیتا خدا رام اپنے زندگی دے مقصد نو سمجھ لیجئے اہل دل نے بڑی پیاری ترجمانی کیتی ہے کہ کلیاں سی رب تینوں اپنی پہچان لئی کلیاں سی رب تینوں اپنی پہچان لئی آیا نہ تو دنیا تے دولتاں کمان لئی او دولتاں دا پار تے کرون سر اتے چاہ گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا حضرات بڑے بڑے دولت مند اس دنیا تو چلے گئے قارون جیسے خزانیاں دے مالک اس دنیا تو چلے گئے انہاں دولتاں نے انہاں نو کوئی فائدہ نہیں پہنچایا انہاں مال و زر نے انہاں نو کوئی فائدہ نہیں پہنچایا قارون بھی اس دنیا تو چلا گیا اوے کلیاں سی رب تینوں نیکیاں کمان نو ایتھے آ کے رج بیٹھا کھان تے ہنڈان نو دنیا دا نشہ تیرے ہوش نو بلا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا نوجوان ویران اپنی زندگی دوں کدی اپنی زندگی دا محاسبہ کر کے ویکھنا اے وقتیں گزردا جا رہا دو مثالاں میں دینا چاہنا جس طرح سی برف دا استعمال کرنے برف نو اپنے گھر دے اندر لے کے آنے اگر انہوں اسی طرح کھلا رکھ دئیے او دے کولوں فائدہ حاصل نہ کریے تے وقت نال نال آہستہ آہستہ برف پگھل کے تے ضائع ہو جاندی ہے پانی بن جاندا ہے او دا استعمال نہیں ہوندا او دے کولوں فائدہ حاصل نہیں کیتا جاندا اے دوسری مثال ہے اپنی مٹھی دے اندر ریت نو اٹھا کے ویکھ لے اس طرح مٹھی نو آہستہ جے زمین دی طرف کر دے ایک ایک ذرہ کر کے اے ریت آہستہ آہستہ تیری مٹھی دے اندروں نکل جائے گی اے ہن تیرے اختیار دے اندر برف لے کے آیا ہے تے دا اچھا استعمال کر لے اے دے کولوں فائدہ حاصل کر لے اے ہن زندگی اے تیرے کول وقت ہے اس زندگی دے کولوں اس وقت دے کولوں فائدہ حاصل کر لے اے وقت اے زندگی اے ریت دی مان دے اگر فائدہ حاصل نہیں کرے گا تے ذرہ ذرہ کر کے ضائع ہو جائے گی اے تیری زندگی تیرے کولوں نکل دی جائے گی ایک سا جڑا نکل گیا دوبارہ پلٹ کے نہیں جے آئے گا اللہ دا قرآن اعلان کہہ رہا ہے جو ہی انسان دا سا گزر گیا انسان اسی ہی قدر اپنی موت دے قریب ہوندا جاندا ہے ایک سال گزر گیا تے زندگی دا ایک اور سال دی زندگی دے اندروں کٹ گیا ختم ہو گیا قلم پھیر دتا گیا اے پچھلے جناب سال تے اس واسطے قرآن اعلان کردا ہے کل نفس ذائقۃ
الموت اے موت دا ذکر اللہ نے قرآن پاک دے اندر کیتا ہے کتے اللہ کہہ رہے نے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم قرآن پاک دا تیسرا مقام موت دا ذکر اللہ نے کیتا ہے چونکہ وقت ختم ہوندا جا رہا ہے تے موت دے انسان قریب ہوندا جا رہا ہے قریب قریب موت دے جاندا جا رہا ہے اللہ فرما رہے نے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا ایتھے بھی اللہ نے موت دا واضح ذکر کیتا ہے کہ نوجواناں جوانی تو بعد موت آ جائے گی بزرگاں بزرگی تو بعد موت دا منظر تیرے سامنے آ جائے گا اللہ نے کیا ہے اسے جناب اپنے اس وقت نو اللہ کہہ رہے ہیں وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ اللہ فرمان دے اسی تو انو خیر اور سر دینا لازماں گے اے زندگی مل گئی اے وقت مل گیا تے آزمائشاں بھی آ جاندیاں نے تے موت تے پھر ایک پل بھی مہلت نہیں دے گی موت دے ایک سیکنڈ واسطے بھی چھوٹ نہیں دے گی حضرات میں تے اکثر کیا کرنا موت نہیں دیکھ دی کہ بچے ہلے چھوٹے نے باپ دا سہارا اٹھ گیا تے تربیتاں کون کرے گا انہاں دی روزی روٹی دا انتظام کون کرے گا موت نہیں دیکھ دی کہ لمبے سفراں دا مسافر ہے ہلے تے پردیس دے اندر اپنے کاری چلا جائے موت نہیں دیکھ دی کہ اس بندے دیاں خاندان کتنیاں ضرورتاں نے موت نہیں دیکھ دی انہاں بچیاں نو انہاں ماں دی کنی ضرورت ہے موت نہیں دیکھ دی کہ اس اولاد دا سہارا کون بنے گا اے موت اٹل فیصلہ ہے اس واسطے زندگی دے جو ایام گزر دے جا رہے نے اے زندگی دیاں جڑیاں ساواں گزر دیاں جا رہی نے انہاں ساواں دے اندر ہی اپنے رب نو راضی کر لیں تے حضرات میں مثال اس بات بھی دینا چاہنا آئیے ذرا غور کرنا کہ بندہ آج دنیا دے اندر سمجھدا ہے کہ میری زندگی دے اندر میرے کول کام بڑے نے میریاں مصروفیات بڑیاں نے میں تے جناب اپنی کھیتی دے اندر مصروف ہاں میں تے جناب پانی لان دیا زمیندار میرے بزرگ موجود نے میں انہاں دے سامنے بات رکھنا چاہنا حضرات تے فیصلہ اے باتاں ایسیاں کہ انہاں کھیتیاں نو پانی ادوں بھی لگدا سی جدوں اساں ایتھے موجود کوئی نہیں اساں اس دنیا تو ٹر جاواں گے اے دنیا دے کم پھر بھی ہوندے رہن دے اج کسے بندے نو نماز دی طرف بلاؤ کہندا ہے کہ حافظ جی کام بڑا ہے قاری صاحب کام بڑے نے اب وٹے بنی جناب کھالے چھانگن والے نے او نوجواناں تیرے تو پہلے بھی یہ کام ہوندے رہے تیرے تو بعد بھی کام ہوندے رہن دے اے کام کدی رکیا نہیں کر دے اے کائنات دا نظام چلدا آ رہا ہے تے چلدا جائے گا اے کسے دا انتظار نہیں کرے گا اس واسطے جناب یہ باتاں نہیں سوچنیاں چاہیے تے موت انسان نو پتہ نہیں کتنی مرتبہ پکار دیے کہ اے بندے تیرا وقت ختم ہوندا جا رہا ہے آہستہ آہستہ تو میرے قریب ہوندا جا رہا ہے اہل دل نے ترجمانی کی تھی میں اپنی بات میں اختتام دی طرف لے کے چلنا کہ موت نام ہے کہندے میرا جس گھر قدم ٹھکاواں موت نام ہے کہندے میرا جس در قدم ٹکاواں دکھاں درداں دی پارس پاواں تے خوشیاں خاک ملاواں رستم جے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے میں لکما کر لکمان جیاں تھی میں لکما کر لکمان جیاں تھی حکمت مانت روڑے موسیٰ جے پیغمبر میں تھوں موسیٰ جے پیغمبر میں تھوں ایک پل مہلت نہ پائی آساں چھوڑ بے آساں ٹریا تے چیز نہ کوئی اٹھائی
اے شطرنج حیاتی والی، اے شطرنج حیاتی والی تے لگ دیے بہت پیاری، او زندگی تے سارے نو بڑی پیاری لگ دیے، او زندگی تے سب نو اپنی جان تو پیاری ہے، لیکن زندگی کیے اے شطرنج حیاتی والی لگ دیے بہت پیاری، کھیڑ گئے نے لکھ ہزاراں، کھیڑ گئے نے لکھ ہزاراں تے اوڑک بازی ہاری، دور گیا تے بچھڑ گیا تے، دور گیا تے بچھڑ گیا تے تانگ نہ دلاں تو جان دی، تے ہتھی جنانوں دفن چا کریے، ہتھی جنانوں دفن چا کریے تے لتھی آسوناں دی، جدا وقت گزر گیا جنو دفن کر دیتا او دے آن دیاں امیداں ختم ہو جاندیاں نے، او دے پلٹان دیاں آسان دل تو لتھ جاندیاں نے، اس واسطے عزیز بزرگو ویر سونیا میں تینوں یہی پیغام دینا چاہنا کہ آج زندگی اللہ نے عطا کی تھیے، آج 2026 دا سال تیری میری زندگی دے اندر آ گیا، اینو غنیمت بنا لے، اے دے کولوں سبق حاصل کر لے، ایک نظر اپنے ماضی تے مار لویں کہ پچھلے سالاں دے اندر میں نیکیاں نہیں کر سکیا، اس سال میں نیکیاں کر کے اپنے رب نو راضی کراں گا، پچھلے سال میں نمازاں نہیں پڑھ سکیا، اس سال پڑھ کے اپنے رب نو راضی کراں گا، پچھلے سال روزے نہیں رکھ سکیا، اس رمضان روزے رکھ لواں گا، پچھلے سال صدقہ نہیں کر سکیا، اس سال کر لواں گا، یار پتہ نہیں کہ 2026 بھی ایویں گزر جائے گا، اے نہ ہوئے کہ تو وقت دا انتظار کردا رہے کہ کوئی نہیں جناب کر لواں گے، بڑی زندگی پئی ہے، بڑا وقت پیا ہے، حضرت امام حسن بصری رحمہ اللہ فرماندے نے کہ جدوں بھی ایک نواں دن طلوع ہوندا ہے، جدوں دن شروع ہوندا ہے تے انسان نو کہندا ہے اے ابن آدم میں ایک مرتبہ پھر تیرے کول آ گیا واں، اے انسان اے بندے میرے کولوں فائدہ حاصل کر لے، وہ میرے کولوں فائدہ حاصل، انسان نو ایک دن کہندا ہے، اے زندگی کہہ رہی ہے، وقت کہہ رہا ہے کہ میرے کولوں فائدہ حاصل کر لے، مینوں غنیمت دے طور تے استعمال کر لے۔ آئیے ذرا تیسری حدیث پاک امام کل میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا کہ انسان اپنے اس وقت نو کیویں قیمتی بنا سکتا ہے، آخری باتاں کہ اساں اپنی زندگی نو کیویں غنیمت والے بنا سکتے ہیں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے صحیح مسلم دے اندر کتاب الطہارہ دی پہلی حدیث ہے، نبی پاک فرماندے نے الطہور شطر الایمان، صفائی نصف ایمان ہے، نبی پاک فرماندے والحمد للہ تملأ المیزان، الحمدللہ ایک مرتبہ کہنا میزان نو پر دندا ہے، ترازو نو پر دندا ہے، الحمدللہ کیا دینا میزان دے اندر بڑا وزنی ہے، اے ترازو نو پر دندا ہے تے جگاں دے پیر فرماندے نے وسبحان اللہ والحمدللہ تملأان او تملأ ما بین السماوات والارض، اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک فرماندے کہ الحمدللہ سبحان اللہ کہہ دینا زمین و آسمان دے خلا نو پر دندا ہے۔ اتنے قیمتی جملے وہ انسان اپنی زندگی دے ایک ایک لمحے نو قیمتی جان لے، سننا ذرا حدیث پاک نبی پاک فرماندے نے والصلاۃ نور، اے جڑا صدقہ ہے انسان واسطے نور بن جاندا ہے، نور بن جاندا ہے، والصدقۃ برہان، نماز دے واسطے نور بن جاندی ہے، صدقہ دے واسطے دلیل بن جاندا ہے، تے جگاں دے پیر فرماندے نے والصبر ضیاء، بندہ جڑا صبر کردا ہے اے دے واسطے
واسطے روشنی بن جاندی ہے والقرآن حجت لک او علیک نبی پاک فرماندے قرآن کل قیامت والے دن انسان واسطے حجت بن جائے گا بندے واسطے دلیل بن جائے گا کہ نبی پاک فرماندے کل الناس یغدو فبائع نفسہ فامتکها او موبکها نبی پاک فرماندے ہن انسان دے کول زندگی ہے اپنا کل جدوں دے کول آ جاندا ہے پھر ایتے ڈیپینڈ کردا ہے پھر اے دی مرضی ہے کہ اپنی زندگی نو کامیاب بنا کے یا تے نجات حاصل کر لوے یا پھر اپنی زندگی نو ضائع کر کے اپنے واسطے ٹھکانہ برا بنا لوے اس واسطے سامعین محترم میں جڑا پیغام دینا چاہنا آئیے ذرا ہوں ایک نظر میں انہاں لوگاں تے بھی رکھنا چاہنا کہ جنہاں نے اپنے وقت نو بڑا قیمتی بنا لیا کہ دنیا دے اندر رہندی دنیا تے قیامت دیاں دیواراں تک اللہ نے انہاں دی زندگی نو مثال بنا دیتا ہے نمونہ بنا دیتا ہے اسوہ حسنہ بنا دیتا ہے میں عرض کرنا چاہنا اپنے اسلام دے اندروں میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انبیاء کرام تمام تر سلف صالحین محدثین نے اپنی زندگی دے وقت نو کیویں قیمتی بنایا حضرات میرے تساں دے محبوب پیغمبر نے ایسی زندگی گزار کے دکھائی ہے کہ اللہ نے انہاں نو ساڈے واسطے اسوہ حسنہ بنا دیتا ہے نبی پاک نے اپنی ساری دے اندر غزوات بھی کیتے نبی پاک نے احد بدر جنگ حنین تبوک دے اندر فتح مکہ دے اندر نبی پاک نے شرکت کیتی ہے نبی پاک کی 63 سالہ زندگی اٹھا کے دیکھئے 40 سال قبل از نبوت 23 سال نبوت والی زندگی نبی پاک علیہ السلام نے شادیاں بھی کیتیاں نبی پاک نے صحابہ اکرام دے نکاح بھی پڑھائے نبی پاک علیہ السلام نے اپنے محبین دے جنازے بھی پڑھائے نبی پاک نے غزوات دے اندر شرکت بھی کیتی نبی پاک علیہ السلام نے لوگاں نو شرک دیاں گمراہیاں چوں نکال کے روشنی دے رستے تے چلا دیتا نبی پاک نے اپنی اس زندگی دے اندر شادیاں کرن تو بعد اپنی اولاد بھی پیدا کیتی ہیں پھر انہاں دیاں بھی شادیاں کیتیاں انہاں دیاں تربیتاں کیتیاں البتہ نبی پاک دی زندگی ساڈے واسطے اسوہ حسنہ نبی پاک نے تجارت بھی کیتی ہے نبی پاک نے اپنے آرام دا بھی خیال کیتا ہے اس تو بعد چلیے میں مختصر بات عرض کرنا چاہنا خلفائے راشدین دا دور آیا نبی پاک علیہ السلام دے صحابی حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کنج اپنی جوانی نو اسلام تے وقف کر دیا نظر آندے نے کنج اپنے لمحے نو اسلام دی سر بلندی واسطے اسلام دے علم نو بلند کرن واسطے قربان کرتے نظر آندے نے جناب ابو بکر صدیق اپنی زندگی دے اندر نبی پاک دے جان تو بعد اسلام دیاں سرحداں نو ہور کھولنا شروع کر دیتا منکرین زکات دے خلاف جنگ دا اعلان کر دیتا اسلام دا بول بالا کیتا جناب حضرت عمر فاروق دا دور آیا میدان دے اندر آ کے اعلان کر دینے اور نوجوانہ کو بھی نوجوانے جڑا اعلان کردہ نظر آندہ ہے کہ جنہیں اپنی بیوی نو بیوہ کرنا یا جو عمر دا مقابلہ کرے جنہیں اپنے بچیاں نو یتیم کرنا جو عمر بن خطاب دا مقابلہ کرے اور نوجوانہ تو کہ نہ میرے کم بڑے میری مصروفیات بڑی میرے کول وقت ہی کوئی نہیں ایک دو نوجوان حضرت عثمان غنی جنہاں نے اپنی ساری زندگی اسلام دی سر بلندی واسطے وقف کر دیتی ہے کر دی ہر ایک چیز دولت مال و دولت ہر چیز اسلام واسطے قربان کر دیتا ہے جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ اسلام دا علم لے کے اٹھے نے صحابہ اکرام نے اسلام پورے عرب دے اندر پھیلان تو بعد یار کتنا دین دا کم کیتا ہے کتنا دین دیاں سرحداں نو کھول دے چلے گئے نے حضرت عمر فاروق اسلام نو لے کے یورپ ایشیا ممالک دے اندر پہنچ جاندے نے صحابہ اکرام دیاں لمبیاں جماعتاں لمبے سفر کر کے دین اسلام دا علم لے کے اٹھ دے ہوئے نظر آندے نے اس تو بعد چلیے حضرت عمر بن عبدالعزیز 39 سالہ دی مختصر زندگی دے اندر اسلام دا اتنا بول بالا کیتا ہے اسلام واسے اتنیاں خدمتاں کیتیاں نے کہ آج بھی ساڑی کتاباں دے اندر نصاباں دے اندر انہاں دا تذکرہ موجود ہے انہاں دی شخصیت دا ذکر کیتا جاندا ہے یارے کو بھی نوجوان سننا اس تو بعد چلیے وقت منو اجازت نہیں دیندا محدثین دا دور آیا
محدثین مفسرین دا دور آیا، حضرت امام ابو حنیفہ دا دور آیا، حضرت امام بخاری دا دور آیا، حضرت امام ذہبی دا دور آیا، حضرت امام ابو داؤد دا دور آیا، حضرت امام احمد بن حنبل دا دور آیا۔ اللہ دی قسم 55 چک دے لوگوں انہاں لوگاں نے اتنیاں کتاباں اپنی مختصر زندگی دے اندر لکھیاں نے کہ اسی ساری زندگی انہاں نوں پڑھ دی رہی ہے تے کتاباں کدی ختم نہیں ہو سکدیاں۔ اسلام واسطے اتنیاں قربانیاں، اتنیاں جد و جہد انہاں لوگاں نے پیش کیتیاں نے اور اپنی زندگی دے سارے معاملات میں چلایا ہے۔ اپنے گھر نوں بھی ویکھیا، اپنے کاروبار نوں بھی ویکھیا، اپنی تجارت نوں بھی ویکھیا، اپنی اولاد دیاں شادیاں بھی کیتیاں۔ حضرات وہ لوگ سن کہ جنہاں نے اپنے وقت نوں قیمتی بنا لیا۔ آج وہ وقت آ گیا ہے کہ اللہ نے انہاں لوگاں نوں ساڈے واسطے آئیڈیل بنا دیتا ہے۔ اپنے وقت دا صحیح استعمال کیجئے۔ نبی پاک علیہ السلام فرمان نے کہ کل قیامت دا دن ہوئے گا، بندہ کہے گا کہ اللہ صرف تھوڑی جی مہلت دے دے، تھوڑا جہا وقت دے دے، اللہ میں دنیا دے اندر جاواں گا تے نیکیاں ہی کردا رہواں گا، اللہ میں تیریاں عبادتاں ہی کردا رہواں گا، لیکن اوتھے مہلت ملے گی نہیں۔ کوئی شک اوتھے مہلت ملے گی نہیں، کوئی مہلت نہیں ملے گی۔ لکھن والے نے لکھا ہے الوقت کالسیف کہ وقت تلوار دی طرح ہے، اگر تسی یہ دا صحیح استعمال نہیں کرو گے تے تلوار تانوں کٹ کے رکھ دے گی۔ وقت دا استعمال صحیح کیجئے۔ او میرے نوجوان بھائیو، او میرے نوجوان بھائیو، خدا را میرا پیغام لے جاؤ کہ اپنی جوانی دی حفاظت کر لو، اپنی جوانی دے شب و روز نو سوشل میڈیا دی زینت نہ گزارو، انہاں دور رنگینیاں دے اندر اپنی زندگی نو بسر نہ کر بلکہ اپنے سامنے رکھیا کر۔ او بھی نوجوان سن جڑے محمد بن قاسم بن کے اٹھے اور اپنی تقدیر دا دارہ بدل دیتا۔ ایک او بھی نوجوان ٹیپو سلطان سے بے وعدہ سہارا بن کے اٹھے، اسلام دیاں بڑیاں خدمتاں، دین اسلام نو منن والے دیاں بڑیاں خدمتاں، طارق بن زیاد دے اخلاق نو اپنے سامنے رکھیے۔ ایک او نوجوان ہے اور ایک اجدہ نوجوان ہے، ایک محمد بن قاسم ہو کہ ایک بے وعدی آواز سے بڑا طویل سفر کیتا، اسلام واسطے بڑیاں مشقتاں اٹھائیاں، ایک اجدہ نوجوان ہے۔ حضرات بڑے درد دل دے نال اس نوجوان نے تے علامہ محمد اقبال دا شہین بننا سی، لیکن آج کسے ہور دا ہی شہین بن گیا ہے۔ انہیں تے پرواز کرنی سی آسمانہ تے، ایدیاں پروازاں گندگی دے ٹھیر، انہیں تے اپنی قوم نو لے کے سیدھے رستے تے آنا۔ لیکن حضرات ضلع صاحبال دی رپورٹ ہے کہ گزشتہ کچھ مہینیاں دے اندر 2 طلبہ سمیت 4 بچیاں 6 بچیاں ساڑھے ضلع دے اندروں اغوا کیتیاں گئیاں۔ حضرات انہاں دے اندر ملوث کون نے؟ میرے تیرے معاشرے دے نوجوان نے۔ اس نوجوان نے اس بے وعدہ سہارا بننا سی، لیکن اسی معاشرے دے اندر انہاں نوں اغوا کیتا جا رہا ہے، انہاں نوں ظلم و زیادتی دا نشانہ بنایا جا رہا ہے۔ اس نوجوان نے محمد بن قاسم دی للکار کرنا، اس نوجوان نے قائد اعظم محمد علی جناح دے مشن نوں لے کے اگے نکلنا، اس نوجوان نے علامہ اقبال دی للکار بن کے اپنی قوم دا دارہ بدلنا۔ لیکن خدا را نوجوانہ اس پیغام نو سمجھ لے، نہیں کہ وہ وقت قریب ہے، اللہ کہہ رہے ہیں لوٹ کے تے میرے کول آنا ہے، پھر میں تیرے کو تیری جوانی دا حساب لواں گا۔ اللہ دے کولوں دعا ہے جو کچھ بیان کیتا اللہ تعالیٰ کما حکم سے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔